کبھی نبی سا خدا نے کیا نبی کا وجود نبی کو سامنے کر کے ہٹا لیا خود کو رب دا ہاتھ جنہیں ویکھے ہاتھ کھڑا کرو ہے تو سا سارے ویکھے تو یاد کیوں نہیں آ رہا تے میں تو انہوں یاد کران لگا چھبیاں پارا تے سورہ فتح شریف جدو لوگ محمد مصطفیٰ دے بیعت ہوئے تو پاک اللہ فرمایا محمد کے ہاتھوں پہ بیعت ہونے والوں بیعت ہونے سے پہلے پہلے سوچ لینا بیعت ہو کے پھر نہ جانا اللہ نے فرمایا نیچے والا ہاتھ مصطفیٰ کا ہے اوپر والا میرا ہے بظاہر دومی ہاتھ حضور دے آیت میں پڑھن لگا رب دے ہاتھ آلے ویڈیو چلیے جدہ دل کر دے جا کے پڑھے قرآن ان الذين يبايعونك انما يبايعون الله يد الله فوق ايديهم فمن نقص فانما ينقص على نفسه ومن اوفى بما اهدى عليه الله فسيؤتيه اجرا عظيما اور جے کو اگو تو انو کدی کو پوچھے نہ کہ رب دا ہاتھ ہے انہوں کو ہے تیجی وہ اکھنا کہ منو اللہ دا ہاتھ بخاؤ انہوں اکھو مدینہ دا ہاتھ اللہ دا ہاتھ ہے وہ سا کہ مدینہ نے نہیں آکھیا اللہ کہے اللہ کہے دا ہاتھ کہ میرا ہاتھ ہے ایک وری نہیں آکھیا کئی وری آکھیا ایک وری محمد مصطفیٰ نے کافران روڑیاں ماریاں اللہ فرمایا وَمَا رَمَيْتَا اِذْ رَمَيْتَ وَلَكِنَّ اللَّهَ رَمَا اللہ فرمایا میرا سونا محمد اے جڑیاں ککریاں تُسا ماریاں نے اے تُسا نہیں ماریاں اے تے میں ماریاں نے ہتھ رب دا ہتھ رب دا تے بیت رسول دی رب دا دے بیت رسول دی گد دسی قرآن نے حسول دی گد دسی قرآن نے حسول دی باقی کیڑا
سونے دے رب دے ہتھیار دس پاک قرآن تے پھر ملنے بیت سونے دی رب دی بیت پکی ہوے ربی فرمان تے پھر ملنے امر صاحب خدائی قرآن اندر جے کر ہوے دھیان تے پھر ملنے بنا سونے تبسم نجات کوئی نہیں کہ تسی فرماؤ کہ وہ میرا فرما بردار ہو جائے اللہ یہ نہیں آکھیا کہ وہ میرا فرما بردار ہو جائے نہیں اللہ فرمایا تسی فرماؤ کہ وہ میرا فرما بردار ہو جائے سبحان اللہ یہ تو معلوم ہویا نبی کریم دی فرما برداری جڑی ہے وہ پاک اللہ دی فرما برداری ہے سبحان اللہ ان دونوں کا فرمان ایک ہے یہ دونوں رؤوف بھی ہیں یہ دونوں رحیم بھی ہیں اللہ جی وحدہ لا شریک لے واجبا تو میں کہ اللہ جی رؤوف رحیم تو تسی ہو تو کوئی اور بھی ہے رؤوف رحیم اللہ فرماندا سی دو رؤوف تے دو رحیم میں کہ تسی تے سو وعدہ لا شریک اللہ نے
ਇਹਦੇ ਵਿੱਚ ਸ਼ੱਕ ਕੋਈ ਨਹੀਂ ਮੈਂ ਹਾਂ ਹੀ ਵਾਦਾ ਉਲਨ ਸ਼ਰੀਕ ਪਰ ਇਹ ਜਿਹੜੀਆਂ ਸਿਫਤਾਂ ਨੇ ਇਹ ਨਾਲ ਦੂਜਾ ਮੇਰੀਆਂ ਸਿਫਾਤ ਦਾ ਮਾਲਕ ਹੈ ਇਹ ਮਜ਼ਹਰ ਸਿਫਾਤ ਇਲਾਹੀ ਹੈ ਇਹ ਜੋ ਨਾਮ ਹੈ ਨਾ اللہ فرمایا یہ مظہر صفات الہی ہے اس سے میں ظاہر ہوتا ہوں اس کی آنکھ میری آنکھ ہے نبی کریم دی حدیث من رانی فقد را آل حق آپ نے فرمانے جس نے مجھ کو دیکھا اس نے حق کو دیکھا من رانی کا مدعا چہرہ صورت حق کا آئینہ چہرہ واصف علی واصف صاحب لکھ دے رہے کہ جے اللہ دی اکھ ہوئے تے چہرے کیڑے وچ ہونی چاہیے سبحان اللہ تے جے پاک محمد مصطفیٰ دی اکھ ہوئے تے پھر کڑتے چہرے وچ ہونی چاہیے اندنے مصطفیٰ آنکھ ہو خدا صورت مصطفیٰ آنکھ ہو خدا صورت ہو خدا آنکھ مصطفیٰ چہرہ سبحان اللہ یہی چہرہ نشان وجہ اللہ ورنہ لگتا ہے نبی کریم دے واسطے اللہ نے بڑیاں چادراں کلیاں تے کئی کالی چادر یا ایھا المزمل ایک کئی سفید چادر یا ایھا المدثر ایک کئی چادر تطہیر جدو چادر تطہیر آپ نے اوڑی نا پاک محمد مصطفیٰ نے تے شہنشاہ دے شہنشاہ نے فرمایا میری نور نظر سیدہ آپ چادر کے نہیں جا رہے سیدہ چادر دے تھلے آئیاں تے پھر باغ محمد مصطفیٰ نے فرمایا میری جان میرے انف و ثنا آپ بھی چادر کے نیچے آ جاؤ یا علی سرکار بھی چادر کے تھلے آ گیا تو پھر محمد مصطفیٰ نے فرمایا میرے ہم شکل سبحان اللہ میری شبی آپ بھی چادر کے نیچے آ جاؤ امام حسن علیہ السلام بھی چادر کے نیچے آئے تو پھر سرکار نے فرمایا میرے ابنانا اے میرے بیٹے حسین آپ بھی چادر کے نیچے آ جاؤ امام حسین بھی چادر کے نیچے آئے لو جون میرے والوں ویک کے فکرہ سننے جب پانچ تن ہوئے
نبی پاک نو بے مرادہ نے تانا دیتا انہاں کیا کل نو کوئی انہاں دا بیٹے کو نہیں انہاں دا نال ہے انہاں توبہ نوز بللہ کو نہیں رہنا اللہ نے فوری اللہ نے حکم کی دا میدان لگ گیا تے اللہ کیا آج میدان وچ کوئی جھوٹا نہ آوے اللہ کیا اس میدان سے جے کچھ اٹھایا تو دو تے لعنت بھی ہوے گی تو دو تے میرا غضب بھی ہوے گا تے میدان کتے لگا مدینے چ مدینے پاک چ مسجد نبوی تو شمال مشرق دی سائڈ تے میدان لگ گیا تے نصرانی سات ہزار آ گیا انہاں دا پادری آندا ہے اوتھے جھوٹے تے لعنت ہونی ہے تے اپنے اپنے ماضی حال وال ویکھو انہاں اپنے اپنے اندر وچ جھادی پائی اوہو تے میدان وچوں کھسکن لگ پئے انہیں کھسک گیا کہ باقی طرح بندے رہ گیا ادھر محمد مصطفیٰ دی آمد ہو گئی سبحان اللہ اس معلم دا نام سی عاقب ہو ہی آئی انہیں ویکھیا نا سرکار نہ آؤ نا سرکار دا چہرہ ویکھیا تے او دا دل صاف ہو گیا اپنی قوم نو آندا ہے اے آ گئے نے سارے سچے سبحان اللہ انہاں کول معافی نہ مانگ لئی تے سارے آکھیا تینوں پادری کی ہو گیا او ساری قوم نے نبی کریم میں کی عرض کی تھی یا مولا کل جڑی پاک میں بھی یہ دا ذرا سانو تعارف کراؤ پاک محمد مصطفیٰ نے فرمایا اتنی پردہ دار ہے سیدہ کدے نے باہر آئی پہلی واری گھر جو نکلی میری سرکار آدم علیہ السلام نے بھی خیال آ گیا سرکار آدم نے ویکھیا تلے جنت اتے محمد لکھیا نام محمد اگے نام سیدہ دا لکھیا اگے نام یا علی پاک دا اگے نام حسنین دا لکھیا تے پاک آدم نے اللہ کی عرض کیتی یا اللہ کہ سب تو پہلے میں مخلوق ہاں تے میرے تو پیرو نام کنا دے رہے اللہ فرمایا یہ جو نام محمد ہے اس نام کے صدقے میں میں نے آپ کو خلق کیا یہ جو نام علی ہے یہ ہے ناصرن نبیہ
یہ ہے ناصر النبیہ یہ نبیوں کے مددگار ہے اگر سیدنا دنا لکھیا سی تے پاک آدم نے پوچھنا چاہیا اشارہ کر کے تے پاک اللہ فرمایا جبریل آدم نے ہاتھ نوں پھڑ کے ڈگر آدم آدم نظر جھکا کے ادب سے کھڑے رہو آدم نظر جھکا کے ادب سے کھڑے رہو موسی نے کچھ کہا سلوات پڑھتا جا موسی نے کچھ کہا سلوات پڑھتا جا اے سیدہ بتول ہے جھک کر کرو سلام اے سیدہ بتول ہے جھک کر کرو سلام ان کا تو ان کے باب میں واجب ہے اے ذرا سیدہ نے روزہ رکھیا تیجے جدو روزہ کھولنے کا ٹائم آیا اگے کھانے پینے صدیق اکبر نبی اکبر نبی اکبر دی ایک پاک بیٹی آپ نے فرمایا سرکار فیضانو پین جی ایسا نہیں کھانا ہے نو دے دیو وہ کھانا لے کے چلا گیا کہ سوالی بھی کو عام نہیں سی کہ سوالی بھی جبریل سبحان اللہ نہ کھاندا ہے نہ پیندا ہے تے منگن پھر بھی آ گئے میں کہا جبریل پاک کہ تم تو طلب بھی کوئی نہیں ہوتی نہ کھان پین دی اللہ فرمایا کہ جا سوالی بن میرے محبوب دا اے جڑے 24 گھنٹے تے بھکھے نے انہاں نوں جا کے دس کہ میں منگن آ گیا تانوں کی آواز آ رہی ہے تسی کیوں نہیں پے منگ دے دین والا داتا مدینے میں اللہ اکبر پاک سیدہ نے فرمایا بہن فضا سارے کھانا دے دو سارا کھانا لے کے چلا گیا دوسرے دن پھر آل محمد نے روزہ رکھیا پہلے دن آ کے آندا میں مسکین ہاں دوجے دن آندا یتیم ہاں سوال ہی آندا پھر سیدہ کونین پاک فاطمہ زہرا سلام اللہ علیہا آپ نے فرمایا بہن فضا اج بھی سارے ہی کھانا نوں دے دیو وہ سارا کھانا لے کے چلا گیا تے تیسرے دن پھر آل محمد نے روزہ رکھیا تے پھر جدوں روزہ کھولن دا ٹائم آیا آ کے کھانے پے نے تو سوالی نے آکے سوال کیتا میں کہتی ہوں تو میں نو اللہ دینا تھا کوئی دیو نبی اعظم نبی اعظم دی موزمہ بیٹی نے فرمایا کہ بہن فضا آج بھی سارے ہی کھانے نہ دے دیو سارا کھانا لے کے چلا گیا تے جیڑیاں سیدہ نے روٹیاں دی دیاں او اللہ نے قرآن دے وچ لکھیاں یہ سورہ دہر دی آیت پیش کر رہے ہیں اللہ فرمایا وَيُدْعِمُونَ الطَّعَامَ وَيُدْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا اللہ فرمایا جڑے منو راضی کرنا واسطے کھانا کھواندے نے انہاں دا قبول ہے لو جی پہلو بھی جبریل آیا کدی چادر لے کے آیا کدی سوٹ لے کے آیا تے کدی پیغام لے کے آیا پہلو جدوں آوندا سی نا تے سیداں دے نوکراں پچھنا کون ابوے تے تے اونے آکھنا سردار میں سردار ہاں ملائکہ دا میں سردار ہاں ملائکہ دا نوریاں دا تے جدوں ترے واری ٹکر منگ کے لے کے ٹر گیا اس تو بعد جدوں آیا نا تے انہیں آ کے سجدہ دا بوا کھڑکانا
اندروں سیدان دی نوکرانی پاک فضا نے فرمایا کون فضا پوچھیا کون ہے بھائی جبرائیل نے عرض سنائی گدائے Yeah.
ناز جن کے خدا مناتا ہے ناز سیدہ کے وہ مناتے ہیں اللہ نے کبھی نہیں کسی نے کہا کہ عبادت نو کٹ کر لو سوائے محمد مصطفیٰ دو اللہ فرمایا تواڈے پیروں تے سوزش آ جاندی ہے مینوں نہیں چنگی لگدی معبود کہہ رہا ہے عبادت کو کم کرو ناز جن کے خدا مناتا ہے لو بھئی گلے میں سجنوں صدقہ سید تے حرام ہوتا ہے سید صدقہ نہیں کھانا اللہ اکبر سید تے صدقہ حرام ہوتا ہے سید دا ایک حق ہوتا ہے اس دا نام خمس او سید تے جائز ہے تے سید جڑا خمس رہے گا او اس خمس وچوں اگے بھی دے گا خمس اے بھی سائیں دا آرڈر ہے کہ خمس لین والا سید جڑا ہے او اگو دوسرے سید نو بھی دے دے خمس دے ہن سید تے یہ صدقہ حرام ہے تے جڑی پاک بی بی دا میں ذکر پہ کرنا اس بی بی دا صدقہ سید نو بھی ملے تے چھڈے نا ناز جن کے خدا مناتا ہے ناز سیدہ کے وہ مناتے ہیں جن پہ صدقہ